وآل محمد ولعن أعداءهم من الجن والإنس من الأولين والآخرين برحمتك يا أرحم الراحمين طالب والے فرش ادا بچھایا منظور فرما مومنین و مومنات دا مقدس ترین مقام تے ٹر کے آیا عظیم بارگاہ وچ منظور فرما مالک میرے بھائیاں دا اے پر خلوص اہتمام اے ذکر اے لنگر اے نیاز اپنی عظیم بارگاہ وچ مرحومین و اعلی علیین وچ مقام عطا فرمایا یا الہ العالمین جو بیمار ہیں شفا عطا فرمایا جو حج و زیارات دا قصد رکھتے ہیں پورا فرمایا امام حق دا جلد ظہور فرمایا صورت سیرت عمل کردار ایسا بنا کہ زیارت امام تو مشرف ہو سکے اللہم صلی علی صلوات سارے حضرات مل کے پڑھ لو میں خوص نفر بہو تو ماشاءاللہ میں تمہیں کافی سارے صلوات دی آواز تھوڑی ہے بآواز بلند صلوات ماشاءاللہ حکم ہے حاضری کو بھی چیتن زیارت ہو گئی
سوال کیڑا جیڑا اللہ نے کرنا ہے؟ سرکار دا چہرہ وانگے گلاب دے کھل گیا ہے. صحیح فرمایا بندہ خدا غور نال سن, میدان معاشر ہو سی, امت محمدیہ دا اکٹھ ہو سی, فل سراج وچھی ہوئی ہو سی, سارا دے ہاتھ جام مال نامے ہو سن, میدان معاشر چلا نے امت محمدیہ کو روکنے. دو سوال حل ہو گئے. میں جملہ چھڑے دا پیا ہاتھ بات کے دے مالک, دو سوال حل تھی گئے. وہ سوال کیڑا ہے جیڑا اللہ نے کرنا سارے جہان دیا خوشیاں نے رسالت معاف دے چہرے دا طواف کیتا ہے. صحیح نے فرمایا او بندہ خدا میدان معاشر دے وچ امت محمدیہ نو روک کے قبلہ پل صراط دے اوتے اللہ نے جیڑا سوال کرنا ہے, نہ میری رسالت دا ہے, نہ اونی وحدانیت دا ہے, بلکہ میرے فنا دی ولایت دا سوال ہے. یا علی یا علی یا علی, بسم اللہ. اپنی ماما بہن دھیاں لگا کے فقط بسم اللہ, فقط میں تو اپنی بہن ماما دھیاں لگا کے نہیں آئے, بلکہ جس مظلوم کا ذکر اندیاں ماما ہی ہوئی بہن ہی آئی ہو. غریب کے گھر میں ہائی کی کرو. بسم اللہ بسم اللہ. اسے ولایت کو بچیندے بچیندے علی دیاں نفیس تے شریف نوحت دیاں رل گئیاں. قبلہ ترے دی باپ صاحب دے اوتے کھڑیاں رہ گئیاں. کیوں کھڑیاں رہ گئیاں؟ کہیں لے کمینے آدین حالے بادار نہیں سجا. آئے ترے دیا لیا دیا نے یزید نے فاخرا لباس نہیں پاتا. ہاتھ بند کے دار دا دل بڑا نازک ہوندا ہے. میں جملہ آکھنا چاہندا کہیں لیا دیا نے حالے ڈھول وجا بنا لے نہیں ہے. بسم اللہ بسم اللہ بسم اللہ یہ حق بڑا بسم اللہ بسم اللہ کہیں لیا دیا نے بسم اللہ کہیں لیا دیا نے حالے نچن والے نہیں ہے, حالے ڈھول وجا بنا لے. قبلہ پندرہ آزانہ علی دیاں نوحت دیاں سنیاں عام مستور ہیں. پوری ذمہ داری نال ایک جملہ آکھنا چاہندا اور سینی ہیں جنہ کو مصلی عبادت دے ہوتے یا بی بی فضا کی نا دیا یا بی بی ام ایمن کی نا دیا, انہ کو امت نے نو نو میل پیدل ترایا ہے. بسم اللہ بسم اللہ بسم اللہ. بالکل ویڑے نیڑے آ میری لکھ جان قربان ہو جاؤ, میں صدق ہو جاؤں. جس ویلے بھی مؤذن آزان چادن اشہد ان محمد رسول اللہ علی دی آلی دھی دا مدینے دا پھر ویندا ہے حقل مار کے آدھی نانا نانا تیڑیاں آزان پیان دیاں دھیاں دیاں چادرا کوڑ اوارا دا نانا تری جانی آسادیاں حیاء محمد دیا دیا اللہ اکبر. بس دارو جس ویلے قافلہ داخل تھی نا بازار شام میں ایک آواز مکانہ دیا چھتاں تو گونجیے ایک آواز مارو بولو ایک دفعہ ثواب غریب دے ذکر بول رہا مارو اے علی دیا نوحت دیا انہاں کولو جنگ بدر تے اوہد دے بدلے لے لو انہاں دے بابے سڈے وٹکے نو مارے آئے بڑے ذہین و فتیل لوگ میرے سامنے ہاتھ بدھ کے ان بول کے جواب دے ایک ہاتھ بدھ کے میں ایک سوال کرنا چاہتا ہوں بلا پیو تے ڈاڈے تے بدلے پتر دینے آنے کے دھیا دینے آنے بولو یار بولو
قریب نے علی دیا نوحت دیا شام تائیں رسول دے بدلے دے دیا گئے نا علی دے بدلے سوائے ہمیں شبیر دے میری لکھ جان قربان ہو جا بسم اللہ بسم اللہ شام تائیں نانے دے بھی بدلے دے دیا گئی باپے دے بھی قبلہ بدلے دے دیا گئی اللہ اکبر ایک ایسا مقام آئے ایسا مقام جس مقام دے ہوتے انہاں عورتوں دیا جھولیاں چ استقبال دا سامان ہے یہ میں آتا نا استقبال دا جس ویلے وہ استقبال ہن ہے کر چھوڑیں جس ویلے استقبال والا سامان علی دیاں دھیاں دے اوتے آندا ہے لباس دا رنگ سرخ ہو گیا قوالا دا حیا کرو سانا نے محمد دیا بسم اللہ میری لکھ جان قربان ہو جاوے میں صدق ہو جاواں میرے حصے دے آنسو آ گئے دعا فرما چھڑے سو اللہ اکبر جس ویلے بارش نہیں روکی نہ پھلا دی بسم اللہ ایک بی بی اے دوڑ کے بسم اللہ بسم اللہ جس ویلے بارش پھلا دی نہیں روکی نہ اس ویلے ایک سین دوڑ کے نہ سین بی بی آلیا سین دے کول آ کے عقل ماری سچ با خدا Yeah.